اللہ اکبر ہوئے ایک رب کوڑ مانگ ہے او دے کوڑوں کا دی سانگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا ایک رب کوڑ مانگ او دے کوڑوں کا دی سانگ منگنا کدے کولوں پلا نبی ابراہیم علیہ السلام نے بت توڑ دیتے ہو نہ کہ اوے دفاع کرو اپنے خداواں دا کنہ دا چنگی قوم ہے اپنے دفاع خداواں دا دفاع کرن ٹری پئی جنہاں نو مشکل کشا کہندے نے انہاں دا دفاع آپ کردے پے او ساڈے بت کسے دی ابراہیم علیہ السلام نے سارے توڑ دیتے نا کسے دی لات کسے دی باں کسے دا جناب سر لاتا تے سیانے بڑے سن اللہ فرماندے نے ابراہیم رشدہ ہو اسی بڑا دنا بنایا سی ابراہیم علیہ السلام انہوں نے کواڑا بڑے بت دے بوڑھے تے رکھ دتا جدوں بلایا کہندے نے ابراہیم تو ہی ساڈے بتاں دے خلاف گلاں کرنا ہے اے تو توڑے نے تے آندے نے مینوں کی پوچھ لیو جے موڈے تے کواڑا اونوں پوچھو اور جے موڈے تے کواڑا اینوں پوچھو نا انہیں مارے ہونے نے سارے تسی سارے ہوندی او بڑا ہے سارے ہاں تسی انہاں نوں بھی پوچھ دیو انہوں غصہ آ گیا تے اگوں بڑا سوار کہندے نے ابراہیم تو جاننا ہے تو بولدا ہی نہیں یہ تو بولن جوگا ہی نہیں بیچارہ تے ابراہیم علیہ السلام فرماندے نے پھر ایڈے کملے ہو بھئی جڑا بولدا ہی نہیں جڑا ٹردا ہی نہیں جڑا سندا ہی نہیں جڑا کچھ کر سکدا ہی نہیں او دے کولوں منگدے ہو اونوں پوچھدے ہو کہندے نے ابراہیم تو ساڈے بتاں نوں توڑیا سی تے نہ نبڑ لینا انہاں نے ایڈی اگ جلائی تے ابراہیم علیہ السلام نوں اگ وچ سٹن لگے نے تے نبی ابراہیم علیہ السلام نے پھر کی کیا سی اودوں بلا حسبنا اللہ تو میرے واسطے کافی اے نہیں سکیا اللہ نبی نوح علیہ السلام دے صدقے میں نو آزادی دے دے نبی آدم علیہ السلام دے صدقے جناب ادریس علیہ السلام دے صدقے نہیں نبی ابراہیم فرماندے نے حسبنا اللہ و نعم الوکیل اللہ سونیا تو ہی میرا مددگار ہے تے پھر تسی جانتے ہو نا وَقُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ ابراہیم اللہ نے آگ نو حکم دے دیتا ہے آگ دا کام کیے پلا آگ دا کام جلانا ہے تے چھری دا کام کٹنا ہے پر جدو میرا مالک کوے آگ جلان دی جدو میرا مالک روکے چھری کٹ دی لہذا ایک رب کوڑ مانگ جویں نبی ابراہیم علیہ السلام نے منگیا ہے ایک رب کوڑ مانگے او دی کوڑوں کا دی سانگے ایمیں غیراں اگے سر نہ جھکا بندیا تیری گل بن جانی تینوں لگ جانے رنگ ایک باری او دے در اتے آ بندیا انگلاں دے پورے کیویں رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے پانی دے قطرے تو انسان بنایا نقش الگ نے تنین الگ نے وہ چھڑ شرک دی جھری ساری او دی کاراگری او دے جے کاریگر کوئی وخا بندیا